شاہکوٹ فیصل آباد دے قریب، فیصل آباد دے قریب شاہکوٹ ایک شہر ہے، یونیورسٹی چ منڈا تے کڑی پڑھدے سن ساڈے پنڈ دے، او منڈا مرزائیاں دا سی، کڑی مسلماناں دی، اوتھے انہاں دی منڈا کالے رنگ دا ہے، مرزئی سی، پیسے والا سی، او کڑی اون دے نال اون دی گل بات ہوئی تے لے گیا 8 دیر ادھر کرے اکاڑے والے کو کمرہ کرایہ تے لے کے تے رہے نے، پھر بعد چوں اونوں پیش کر دیتا گیا، کڑی پولیس والے لے گئے، او دارالرحمان جنوں کہندے نے، او رستہ انہاں واسطے ہور آسان ہو گیا، کیویں کہ پولیس والے کول جدوں گئے نے انہاں دا ماں پیو آ گیا، بھیڑاں بھرا سارے رشتہ دار آ گئے، تے جج پوچھدا ہے او کڑی نوں بھی تو انہاں نال جانا ہے کہ اپنے یار نال جانا ہے، تے او کڑی کہندی ہے میں اپنے یار نال جانا ہے، اے میرے دشمن۔ او میرے مولا سونے، اللہ اللہ، اوے تے وہی تھی سی اوے، او جڑی نکیا ہوندیاں پیا او اپنے منہ وچ برکیاں کڈ کے اپنی تھی دے منہ وچ پاندا رہے، اور ڈب مرو اے شرم کرو اے، قسم خدا دی جدو عزت کافراں نوں دتی ہے، اے تا یونیورسٹیاں تے کالجاں نے ساڈیاں بیٹیاں دا کی حال کر چھڈیا، قسم خدا دی اج بیٹی کہہ رہی ہے کہ مینوں منظور نہیں، تو آکھے گا ان پڑھ بھی چلیاں جاندیاں نے، میں کہا گو بھی انہاں دی نوست ہے، بے پردہ ہوئیاں نے، بازاراں وچ گئیاں نے تے تاں ایویں بے حیائی ودی ہے، بس سمجھی بات ذہن وچ رکھ لینا۔ اون دے باپ نے جدو اینی گل سنی آندا میرے پلے کی رہ گیا، باپ ڈگیا اوتھے، اونوں فالج ہو گیا، فالج دا اٹیک ہویا، منجی تے پیار ہے، اج ہفتے دا جڑا دن سی نا، ہفتے والے دن تگو صبح توار سی، ہاں ہفتے والے دنوں فوت ہو گیا، جڑا ہفتہ پیو فوت ہو گیا بھی میری اکھاں دے سامنے میری تھی، پولیس جج نے آکھیا خبردار جن اندے لے ویکھیا منڈے نوں کڑی لے تھوڑے تے پرچہ ہو جائے گا۔ ہن دسو بھئی جڑیاں نس کے جان حکومت انہاں دے نال ہوندی ہے کہ ماں پیو دے نال ہوندی، جڑیاں نس جاندیاں نے یعنی کہ سیدھے لفظاں وچ کہاں کہ ادل جاندی نکل ویندیاں، ہن جڑیاں ادلاں نے انہاں نوں حکومت پناہ دیندی کہ نہیں، تے حکومت اپنے پولیس والے ڈالے نال او منڈے دے نال کڑی نوں گھلدے نے، کڑی آکھے کہ نہیں گھلدے نے کیویں نہیں، تے پھر سجنا حکومت تے اسلام والی ہیں، اے مدینے دی ریاست لاکھ دی لعنت یہودیاں پروفیسراں تے، بے ایمانو شیطانو، نبی سونے دی امت تے کنا ظلم کر رہے ہو، ظالمو شرم کرو، کل قیامت والے دن بگیاڑو تہاڈیاں چیکاں ویکھیا جے پھر کیویں نکلدیاں، اگے مظفر آباد وچ آیا سی نا زلزلہ تے چیکاں نکلیاں سن، تے تہاڈیاں انشاءاللہ العزیز ایویں ظالمو، اور او پیو مر گیا ہے سی، او پنڈ دے رہن والا سادہ، اونوں پتہ نہیں سی کیونکہ لوکی ویکھو وکھائی اپنی کڑیاں نوں پا دیندے نے، لے بھی نہ پڑھے گی تے لینی کسے نہیں، نہ پڑھے گی تے ویاہ نہیں ہونا ایندا، پڑھاواں گے نہیں تے ویاہ نہیں ہونا دا، پڑھے گی تے دا ویاہ ہوے گا نا۔ اے کافراں بے ایماناں ویکھو کیسے کیسے جملے کڈے کہ پڑھے گی تے دا، میں کہ اوئے کیویں کہ کیڑا کون آندا پڑھے گی نہیں تے ویاہ نہیں ہونا، او ظالمو شرم کر لو، قسم خدا دی اے افسوس ہے ساڈے ایک عورت ساڈے رشتہ داراں وچ چھوٹی جی بچی ہوندی پہلی جماعت سکول جاندی سی، اونے چشتی صاحب دی کیسٹاں سنیاں تے اللہ انہوں ہدایت دے دتی، او عورت نے پہلے تے آپ برقع منگایا ٹوپی والا آپے، تے بعد وچ نے اپنی بچی سکولوں چڑھا لی، جب چھوٹی بچی سکولوں چڑھا لی تے اودے رشتہ دار اودی برادری والے سارے کہن لگے اینو کل نو کسے نو دینا نہیں، کل نو اینو ویاہنا نہیں، تو اج اینو پڑھاندی نہیں پئی، تے انہیں آخنا اے جڑے بے ایمان انگریز دے چیلے نے انہاں نوں میں دینی نہیں کنجراں نوں، بول دے صحیح، اے جڑے بے ایمان نے نا، اے بے ایمان جڑے اپنا پٹا انگریز دا اپنے گالے چ پائی پھردے نے، انہاں بے ایماناں نوں تے میں دینی نہیں، آپے کوئی ان پڑھ نبی دے دین والا لب جائے گا، کوئی نبی دے دین والے بتیرے لب جان گے۔ سونےو میں اس عورت دی گل تا کرنا کہ اودی دلیری ویکھو، قسم خدا دی، اور ساری برادری نال متھا انہیں لا لیا، انہیں کہا نہیں خبردار کوئی دین والا آپے لب جائے گا۔ الحمدللہ اللہ دے فضل و کرم نال یہودی نہ یہودی اونے ایک فکرہ کڈیا سی کہ اے تسی کڈو کہ پڑھی کڑی لینی ہے، جتھے ویاہ کر دو میٹرک پاس ہوئے تاں ویاہ ہونا، میٹرک پاس شادی کرنی، میری بیوی جڑی ہے نا وہ BA وے 22 پاس ہے، 10 پاس ہے، کوئی آکھے میری بیوی 12 پاس ہے، جماعتاں ہن میں عرض کرنا اج کل ہن میرے مرشد کریم نے کیویں دا جھنڈا گڑ چھڈیا کافراں دے، ہاں قسم خدا دی انج دا قلعہ لایا بے ایماناں نوں کہ ہن ساڈے نوجوان میرے رشتہ دار نے 10-15 نوجوان نے فکر چ آئے نے ادھر اسلام والے، انہاں دا ماں پیو رشتہ ویکھن جاندا ہے، جا کے آندے نا
فخر نہ لگ رہے گھر والے دستے ہیں بھی ساری کڑی 14 پڑھی وہ کہتے ہیں اصل تو پھر لینی کوئی نہیں اب بول دے سی انشاءاللہ یہودی دی ناسا تو دے چھڑیا قسم خدا دی میرے مرشد کریم نے وہ کہتے ہیں اصل لینی نہیں انہوں نے کہا تسا نہیں لینی ایک ہی گل انہوں نے کہا ساڈے منڈے کچھ چشتی پیچھے چلے نے وہ آندے نے جڑی باہر نکل جاوے پتہ نہیں کنیاں کولوں ہاتھ اینوں لگ گئے نے کنیاں دے اساں تے او لینی ہے جڑی گھر دی چار دیواری وچ رہنا ان پڑھ ہوے او لینی ان پڑھ ہوے گی گھر رہن والی ہوے گی اپنے سائیں دی خدمت کرے گی اے پتہ نہیں کنیاں دی اگے خدمت کر چکی ہے ہن اینے ساڈے نال کی کرنا ہے لہذا اساں پڑھی نہیں لینی او جا کے جتھے جا کے آندے نے جندا رشتہ جا کے پوچھتے رہو آندے کی او کوئی آندا 10 پڑھی او پھر آندے چاہ دا کپ رکھ دیندے نے ایویں گلاس پڑے نا پانی پی رہے ہوندے نے سلاؤ پھر بچی او جی ماشاءاللہ ساڈی بچی 10 پاس ہے او کہندے نے پانی اپنا رکھ لو اسی آ جانے اسی پھر جان کے انہاں نوں ٹور دینے ہاں میں انہاں دے بابے ساڈے 2-3 بابے ہیگے نے میں کہ بابا جا فلانے کولوں رشتہ پوچھ فلانے کولوں رشتہ پوچھ فلانے کولوں پوچھ نہ تاکہ کافراں دی توہین ہو جائے نبی پاک دے طریقے دی عزت ہو جائے سونے دے دین والے دی عزت بنے او جا کے آندا ہے او میں ہاں بھی اسی رشتہ لینا ہے بسم اللہ جی منڈے جڑے نے اٹھی اٹھا کام بھی کردے نال کوئی بیاں دے محکمے چ پرائیویٹ کمپنیاں جو کوئی گریک نے شو روم بنایا کے پیچھے او جا کے رشتہ لینا جی ہاں جی او اچھا او جی بابا جی بیٹھو جی جٹ برادری دے ساڈی اوہ ٹھہر ساری او اپنی برادری جانا ہاں بھی ماشاءاللہ میری بیٹی جڑی ہے او تے ہن او تے گیند بلے دے ٹیم وچ فرسٹ آئی تے ایم فل کر رہی ہے ہن او اندروں تہاڈا کھانا خراب ہو جائے ساڈے منڈے ٹر پے نے چشتی دے پیچھے او اندر جیڑی پڑھ گئی اساں نہیں لینی جیڑی سکول پڑھی اساں لینی کونی لہذا او آندے نے ان پڑھ لینی ہے کوئی ان پڑھ تواڈے گھر وچ ہے او کہندے نے نہیں پھر اچھا پھر اساں تہاڈا رشتہ نہیں لینا اساں ان پڑھ لینی اے اللہ دے فضل و کرم نال عام ہو گئیاں نے گلاں اے گلاں عام ہو گئیاں نے کوشش کریا کرو کافر دے طریقے دی مخالفت ہو جاوے جتھے کوئی ٹکرے میں دا نہ کہ رشتہ لین جاؤ تے جڑی اکھنے 10 جماعتاں دا فخر کرن اگر ساڈی بچی 12 پڑھی انہاں کہا نہیں لینی ایک کرا ٹھوک کے جواب دے دے تاکہ یہودی دی مخالفت ہو جاوے بلیا امام جلال الدین سیوطی الحاوی للفتاوی شریف وچ فرماندے نے یہودی نو گال کڈنا جڑا میرے نبی دا امتی غریب ہوے صدقہ خیرات نہ کر سکدا ہوے غریب ہے غریب او یہودی نو گال کڈ دے اونوں صدقے دا ثواب مل جانا ہے امام جلال الدین سیوطی دی کتاب الحاوی للفتاوی اے بات نہ لکھی ہوے میں نک کٹا دیا امام جلال الدین سیوطی کو نتھو فتو مولوی نہیں اے ایڈی شان والے امام جنہاں نو جاگدیاں میرے آقا دی 75 وارا زیارت نصیب ہوئی جاگدیاں 75 وارا زیارت نصیب ہوئی جاگدیاں کئیاں نو ستیا ہوندی ادھر جاگدیاں ہوئی ہاں جی اے او شہر جانے